اپنے آپ تے اگلے نوں اچھا سمجھنا ثواب ہے، اپنے آپ نوں حقیر سمجھنا وی گناہ ہے۔ اک گل کردا ہے کہ میں حقیر ضرور ہاں، لیکن کہ مینوں ہار وچوں ترٹ کے ڈھان تے دے۔ مینوں ہار وچوں ترٹ کے ڈھان تے دے، پچھے ہار وی روندا رہسی۔ پچھے ہار وی روندا رہسی۔ انہاں بے تنخواہاں نوکراں نوں سردار وی روندا رہسی۔ تے جے ماتم کرنا ہے پار سدا، اروار وی روندا رہسی۔ کوئی گھنگرو بنھ کے مر گیا ہا، دربار وی روندا۔ حضور، مینوں ہار وچوں ترٹ کے ڈھان تے دے، پچھے ہار وی روندا رہسی۔ انہاں بے تنخواہاں نوکراں نوں سردار وی روندا رہسی۔ تے جے ماتم کرنا ہے پار سدا، اروار وی روندا رہسی۔ او کوئی گھنگرو بنھ کے مر گیا ہا، دربار وی روندا رہسی۔ حضور، کہ ہن کیوں چھپنا ہے؟ جدوں ہتھ چوں ہتھ میرا چن ان چھوپا چھکے۔ ہن کیوں چھپنا ہے؟ جدوں ہتھ چوں ہتھ میرا چن ان چھوپا چھکے ای، او سکھ دے کھلوار دی پگ ڈھہ گئی، انج بھر کے ٹوپا چھکے۔ تے بھلا ہووی غیر دی اکھیاں توں میرے خوف دا کھوپا چھکے ای، او سڑے نیڑے میریاں خوشیاں دا، چنگا صدق دا تروپا چھکے۔ سڑے نیڑے میریاں خوشیاں دا، چنگا صدق دا تروپا چھکے۔ کسے نہیں آکھیا معاف کرو، انجے شعر کیتا ہے۔ ایہہ سارا پتہ توں آپ ذاتی سنا چھڈیا۔ اوہدے خون دے ہور گروپ دی۔ ہاں، ایہہ حضور کہ شالا امن دی چھاں رہے سن زندگی وچ، نہ بے امنی دی دھپ نکلے۔ او میتھے ویکھ کے بدل بیماریاں دے، کل سجن غریب دے چھپ نکلے۔ کل سجن غریب دے چھپ نکلے۔ تے اسے وجہ توں جسم دے شہر وچوں او ساہ صدق دے کر کے چپ نکلے۔ جیں دے کے خون بچاونا ہائی، اوہدے خون دے ہور گروپ نکلے۔ جیں دے کے خون بچاونا ہا، اوہدے خون دے ہور گروپ نکلے۔ شہباز صاحب، کسے انج بیمار نوں پچھڑیاں دتیاں، منہوں خون دے گرلے باہر آ گئے۔ حضور، کسے انج بیمار نوں پچھڑیاں دتیاں، منہوں خون دے گرلے باہر آ گئے۔ اور راہ پھٹدیاں صدق دے ساہ پھٹ گئے، دکھ سوچ توں پرلے باہر آ گئے۔ تے وت طنزیہ میت دا منہ تکیوس، اگوں کفن وچوں ترلے باہر آ گئے۔ او کیہڑے جرم توں نکھڑ کے مر گیاں دے گستان چوں مرلے باہر آ گئے۔ مہربانی جی بڑی۔ ایہہ عشق ترکڑا ہے، قیس توں کوئی جدوں مجنوں ہلیا مر گئے۔ ایہہ عشق ترکڑا ہے، قیس توں کوئی جدوں مجنوں ہلیا من گئے۔ بے جرم سسی دا خون صدق جدوں تھل وچ ڈلیا من گئے۔ او کیویں یوسف کان زلیخا دا دروازہ کھلیا من گئے ہاں۔ گجرات وچ ساوے ببریاں دے جدوں سونا تلیا من گئے۔ دلا عشق توں رہ من، رنگ لگنی کھٹی کوئی نوں عشق دی ذات وچ۔ زندگی دے امن دے راہ نوں ویندن سجناں دی ہک ملاقات وچ۔ تے اج بخت ہن صدق اروڑیاں نوں، اوئے اللہ پاک دی اس کائنات وچ۔ سونا سستا ہے بلخ بخارے دا، مٹی مہنگی ہے گجرات۔ سونا سستا ہے بلخ بخارے دا، مٹی مہنگی ہے گجرات وچ۔ تے حضور، انج بخت تے وکیاں بھرم نوں رکھیا دل صدق دیوانے ہوئے دا۔ بندی میں لگن توں باہر تے تڑک ویندا ہے، لے کلر دے چیکنے ٹوئے دا۔ تے ہتھ ورگی سنگت کھڑا نوں لئی، پر لکھ جیوندیاں 1.25 لکھ موئے دا۔ او جھٹ غربت ویکھ کے نہیں ٹنگیا، تیرا سجن لنگوٹا لوہے دا۔ اٹھی نیندر چھوڑ غریباں دے، کر صدق سنبھالے آ گئے۔ اٹھی نیندر چھوڑ غریباں دے، کر صدق سنبھالے آ گئے نیں۔ او پوہ مانہہ دیاں لمیاں راتاں وچ شودے جاگ کے پالے آ گئے نیں۔ سرکار دے ظلم دی چکی دے او ربو پہلے گالے آ گئے نیں۔ تیری مرضی ہے پیہ یا تڑتڑ کر، مجبور قوالے آ گئے۔ اٹھی نیندر چھوڑ غریباں دے، کر صدق سنبھالے آ گئے نیں۔ او بھوں پھٹن توں پہلوں پوہ مانہہ دے شودے جاگ کے پالے آ گئے نیں۔ سرکار دے ظلم دی چکی دے ربو پہلے گالے آ گئے نیں۔ تیری مرضی ہے پیہ یا تڑتڑ کر، مجبور قوالے آ گئے۔ جی۔ جیہڑی مظلوم ماں دی نظم سنائی، اج او وی سناؤ۔ جی، جی۔ حضور، با کیڈا جلد پرانیاں لیراں توں۔ جدوں حضور بخت لگ جائے نا بندے نوں، اگلے دی غربت جلدی دسن لگ پوندی۔ اس وقت اس آکھیا کہ میرے بخت دی نیندر کل دی گل نہیں، مڈھوں لا کمزور نذیر۔ میرے بخت دی نیندر کل دی گل نہیں، مڈھوں لا کمزور نصیب ہے۔ او تینوں میں للکار کے دسیا نا، میری ہے گزران عجیب ہے۔ تے رکھے کوئی نہ اوڈھر دکھ سکھ دی، بس تیرے سامنے ہائی ترتیب ہے۔ او سانگاں کڈھن دے وقت نبینے ہاں، ہن آہدے او سدھا غریب ہے۔ ہن دسیا کیہڑا کیہڑا کہہ دو۔ کیڈا جلد پرانیاں لیراں توں، توں سرخ سلارا بن بیٹھا۔ او تینوں چھپری ملک سدیندا ہا، توں سجن چوبارا بن بیٹھا۔ تے سخی دیندن صدق گنیندے نہیں، جیویں توں سنیارا بن بیٹھا ہیں۔ مٹھ کنک دی سٹ کے چڑیاں نوں، توں فضل پکارا بن بیٹھا ہیں۔ مٹھ کنک دی سٹ کے چڑیاں نوں۔ جی حضور، آخری اک۔ سنا یار، میں تینوں سننا ہے نا۔ ایہہ کائی شے وی منگویں نہیں۔ مینوں نہیں ہے نا۔ ایہہ میموری وی بڑی ساری ہے۔ ہاں، ٹھیک ہے۔ ایہہ میں ویکھ لیا، میں شاعری جیہڑی ہے۔ ٹھیک ہے۔ ایہہ میں ویکھ لیا بئی شاعری ہے۔ جی، جی۔ ٹھیک ہے۔ اچھا۔ تے ہن دوجے نوں واریاں دیویے تے کم مکاویے، تینوں میں بنھ کے لے بن۔ ستویں حج تے وڈیرا تیار ہو گیا، بخت یاری اوہدی ٹھیک ٹھاک ہو گئی۔ انھی خلقت خوشامد توں آہدی وتے، ایہدی زندگی گناہاں توں پاک ہو گئی۔ ستویں حج تے وڈیرا تیار ہو گیا، بخت یاری اوہدی ٹھیک ٹھاک ہو گئی۔ انھی خلقت خوشامد توں آہدی وتے، ایہدی زندگی گناہاں توں پاک ہو گئی۔ حضور، کہ لٹھا کاٹن کرن دی بلند بوسکی، اوہدے سوٹاں دی گنتی نہ ہووے پئی۔ لٹھا کاٹن کرن دی بلند بوسکی، اوہدے سوٹاں دی گنتی نہ ہووے پئی۔ راہ تے واہ جتیاں نوں چائی وتن، گھر دی نوکر اوندے پیر دھووے پئی۔ اوہدی صفتاں دے گیت ہن گوائیاں دے منہ، مالا پھلاں دی مالن پرووے پئی۔ لڈو چوڑی پنجیری تے مکھن سائیں، بیک رستے دی ساری خوراک ہو گئی۔ انھی خلقت خوشامد توں آہدی وتے، ایہدی زندگی گناہاں توں پاک ہو گئی۔ ایہدی زندگی گناہاں توں پاک ہو گئی۔ حضور، گٹ تے راڈو تے ہیرے دا نک چھاپ وچ چٹی پگڑی دے شملے اچیرے دسن۔ رشتہ داراں تے یاراں دے ٹولے آئے، اکٹھی ہو گئی برادر دے گھیرے دسن۔ زیارت کرنی ثواب ہوندا ہے الحاج دی۔ زیارت کرنی ثواب ہوندا ہے الحاج دی، سارے ہک بئے توں ہوندے اگیرے دسن۔ بیناں چا کے وڈیرے دی نیت دا سپ، او بیناں چا کے کھڈیندے سپیرے دسن۔ اوہدے لش پش تے رش توں نہ رستہ لبھے، سڑک پنڈ دی مکمل بلاک ہو گئی۔ انھی خلقت خوشامد توں آہدی وتے، ایہدی زندگی گناہاں توں پاک ہو گئی۔ تے دلاں دا مسافر ہا، راہ کھاڑا بند دیکھ کے بھاویں چلدی ہے لازم کھلونا پیا۔ میں مسافر ہاں، راہ کھاڑا بند دیکھ کے بھاویں چلدی ہے لازم کھلونا پیا۔ ایڈی خوشیاں دا منظر پچایا نہ میں، دل دی دلچسپی توں اگے ہونا پیا۔ جیہڑا دھویا سکایا تے گل پایا ہا، وت او دامن ہنجوں نال دھونا پیا۔ اکھیں ڈٹھا وڈیرے دی نیت دا سب، پہلوں ہسنا پیا، پچھے رونا پیا۔ واہ واہ۔ کمب ونجے نا زمیں، عرش ہل نہ ونجے۔ میرے لئی ایہہ گھڑی خوفناک ہو گئی۔ انھی خلقت خوشامد توں آہدی وتے، ایندی زندگی گناہاں توں پاک ہو گئی۔ اتوں حاجی حج کرن ویندا پیا، اتوں نوکر دی ہک دھی دی جڑ جڑ کھڑی۔ اتوں حاجی حج کرن ویندا پیا، اتوں نوکر دی ہک دھی دی جڑ جڑ کھڑی۔ کول بہہ کے وڈیرے پڑھایا نکاح، داج منگیا انہاں شش تے پنج آ کھڑی۔ داج دیون دی جرات غریب وچ تے نہیں، جنج رس کے بوہوں باہر ونج آ کھڑی۔ اکھ ڈٹھی امیری فقیری صدق، اوڈے ہاسے ڈٹھے، ایڈے ہنج آ کھڑی۔ داج دا رولا الحاج سندا رہیا، وت وی نوکر دی بچی طلاق ہو گئی۔ انھی خلقت خوشامد کوں آہدی وتے، ایڈے زندگی گناہ۔ استاد جی، ایک بات سنا، ایک۔ حضور، داج دا رولا الحاج سندا رہیا، وت وی نوکر دی بچی طلاق ہو گئی۔ انھی خلقت خوشامد توں آہدی وتے، ایندی زندگی گناہ توں پاک۔ سر، سر، ایک بند معاشرے تے، اپنی مرضی دا سنائے، کوئی بھی اپنی مرضی دا سنائے۔ سارے حضور معاشرہ ہوندا ہے۔ تے میں جناب اس معاشرے کسے بشر نوں سدا جوانی وچ کل سجن اڈیکدے ویکھے۔ کیا بات۔ کسے بشر نوں سدا جوانی وچ کل سجن اڈیکدے ویکھے۔ اوہدے رعب توں یار وسیب دے وچ رن زرد شریکدے ویکھے۔ کیا بات۔ تے ڈھلی رت وچ سگویاں بدناں تے میں ایہہ وی رنگ وسنیک دے ویکھن۔ اس بشر توں دور بڈھاپے وچ منجی پتر دھریکدے ویکھن۔